جڑے رات جاگدے نوجوانوں اقبال نے آکھیا سی کچھ ہاتھ نہیں آتا بے آپ صبر گاتی صرف علی گانی تجارت صاحب دی شان چھوڑ کے نہ ٹر جایا جی انہاں دی سیرت قرآن بھی اپنے گاڑی کا چڑھا نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا حیدری نعرہ سنت محمد ابراہیم ناسی صاحب میں چاہتا کہ صرف زیادہ صاحب دی سیرت چھوڑ کے نہ جاؤ انہاں لوگوں کی زندگی دا رنگ بھی ساری زندگی کے چل گیا علی سلام ایک دی عرض کو لے کے بنار دی سین دے گھیرے تاکہ جاؤ صاف قرآن پڑھو اللہ نے پورے قرآن سے کتنے بھی سون والے نے صفتری کی تھی رب جدو بھی صفتہ بیان کی تھی جاگر والے دیا سیانے لوگ فرمانے نے لگی والے دیا نہیں لگ دی رفیق تو تالے گرتا ہو پردیس جنا کے ماہی گئی ہو کرما مارے نہیں سامنے یاد آتا جمع پہلے حضرت سخی سلطان بابو کل کروا کے دے تھوڑا جا ہولا بولو بارہ باتنا چاہتا تو آنے والے بیچنا تو سا کیویں دی تقریر سنی لے میں انشاءاللہ امیدی سنا کے جاواں گا میں ہاتھ کھڑے بار بار کہہ رہے کر لو ایک یہ ثبوت ہوتا کہ تو سا جاگ رہے ہو تو بجو نہ سوگے دوسری وجہ ہے کہ میں ہر تقریر اس کہنا تھا کہ سارے وضاحت ہو جائے کہ سورہ یاسین میں اللہ کریم نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا ہے قیامت کو زباناں بند ہو جائیں گی پہ ہاتھ بولیں گے ذرا احتیاط نہ استعمال کریا کرو قیامت رو ہاتھ میں بولنا جے کہ اللہ جب قیامت میں تو ہاتھ ہاتھ کو پوچھے اس بتا ساری زندگی تیرے نال کی کرتا رہا کہ ہاتھ تھا کہ یا اللہ معاف کر دے جو بھی کرتا رہا وہ جب تیرے معافی کا نہ آیا میں اچھا ہوں کہ سبحان اللہ اپنے ہاتھ میں بخشے کا تصویرہ بنا کے بولیے سبحان اللہ آئے والے سلطان نے فرمایا نا پیر باہو فرماتے ہیں راتی رتی انہاں نیند نہ یاد راتی رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آتی بھئی جنہ دی اکھ مہینہ لگ جے پھر انہاں دی اکھ نہیں لگدی انہاں دی اکھ اللہ نے جدو انسان نو بنا کے فرشتیاں نو فرمایا سجدہ کرو تے فرشتیاں عرض کیتی یا اللہ کیوں سجدہ کریے نہیں یفسد فیھا ویسفک الدماء تے خون دے دیا تے فساد کرے گا اللہ فرمایا فرشتیوں انی اعلم ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جاندے اللہ فرماتا ہے بندیا تینوں میں اپنی مرضی نہ بنایا فرشتیاں تے تیری مخالفت کیتی کہ جدو نوجوان اپنی
راتوں رات ڈھل جائے تے مصلی بچھا کے اودی بارگاہ چ رکوع تے سجدے چ نیواں ہو کے آکھے نا سبحان ربی العظیم سبحان ربی الاعلی. اللہ فرماندا فرشتو ذرا اکٹھے ہو جاؤ. فرشتے پتہ نہیں یا اللہ حکم ہوے فرماندا اس زمین وال ویکھو یا اللہ تیرا بندہ تینوں سجدہ پہ کردا ہے تے اللہ فرماندا آ میں جاندا سا تسی تے کہندے سو نا فساد کرے گا پر میں جاندا سا کچھ فساد کرن گے کچھ ادھی رات ویلے اٹھ کے میری یاد کرن گے. جدو بندہ سجدے چ سر رکھ کے دی فقیر کی بیان کرے اس ویلے رب فرشتیاں چ انسان تے ناد کردے آؤ تھوڑا جہا میرا مالک بڑا راضی ہوئے گا. وہ اجے بستر پہ بچھاوے تے بابے نے مجھے جو آواز ہے اللہ شدائی پڑھ سکتا کوئی شدوانا پڑے اللہ ساری رات خاجہ بائی عزیز حجر چوٹا ہوں دی آواز آتی ہے جیرے صبح دا جدی نماز دا بے دایا آؤ خاجہ دا خلا بزو کروا رہے آؤ بزو کا بیا بے کے فرمان لگے بلیا تیرا نام کی ہے میرا دل کی بابا جی صبح بھی دستا میرا نام اسلام ہے فرمایا بلیا بھول گئے چھاؤ جب جب سارا دن گزر گیا اگلی رات آئی خاجہ سبھی چھاؤ پڑھ کے حجرے سے چلے گئے جیرے حجرے کا دروازہ بنے کی جاؤ غلام خیال آیا بابا قلبی شکا آج تے سونے سونے کرو کی تھے سوڑ جنا دی آنکھ ماہی میں لگ جاتی ہے میرا کا فرما تیرے پچھلی راتی رحمت ربی کرے بلند آواز بخشش منگے والی آواز کھلا ہے ساری رات بابے نے حجرے چ لہو دی آواز آئی ماں غلام بیٹھ کے جاگتا رہا دوسری رات وضو کر لیا خدا لگے بلیا میرا نام کی ہے غلام بیٹھ کی بابا جی 2 دن گزر گئے میں دسنے میرا نام اسلم ہے فرمایا بلیا بھول گئے ساؤ تیسری رات غلام بھی جاگتا رہا بابا بھی جاگتا رہا نوجوان لگیا نہیں دینے بعد گزردیا دنوں کے مہینے بن گئے مہینے کے سال بن گئے 40 سال دیا راتا گزر گیا غلام باہر جاگتا رہا بابا جی اندر میں کے جا کے انہیں بشمشہ کرتے رہے روز وضو کر دیا پوچھنے سے تیرا نام کی ہے 40 سال دیا راتا گزر گیا کہ وضو کر دیا فرمان لگے بھیجیا تیرا نام کی ہے غلام بھی اچھی خالی کر گیا انہیں قدم پھر دیا دیکھی تھی بابا جی آج 40 سال گزر کے تیریا سروٹا کرتے رہو خود کے میرا نام یاد کر لو غلام رو بھر کے سینے میں لگایا فرمان لگے بھیجیا میرے معافی دے دے قصور میرا کوئی نہیں فرمایا کہ وہ اپنے نام کی فکر پئی ہے اینو بھی اپنا بھی نام بھول گیا ہے فرمایا میں اپنے مالک نہیں میں یاد کرنا اینو دوجا کوئی یاد نہیں اللہ فرماتا وقت اس مرضی کا پتہ پتھر کی لے کتاب دینا منوں کی یاد کر دے رب یاد رہ جائے جب ہو جائے
ربک اذا نسیت، اللہ فرماتا ہے تینوں ساری کائنات بھول دے مجھے ایک یاد کر، ایک یاد کر تینوں ساری کائنات بھول دے۔ حضور نے فرمایا اب انہیں یاد کریا کرو کہ بیکھن والے بہانوں پاگل تے دیوانہ آکھیا کیا، اپنے رب کو یاد کرو، بیکھن والے بہانوں پاگل تے دیوانہ سمجھا۔ اج میں انہاں لوگوں کا ذکر کر رہا ہوں گرامی حضرات جنہاں دی رات تک جا کے گزرے، انہاں لوگوں کو حضور تعالیٰ علی حجویری رحمۃ اللہ علیہ، حضرت علی بن عثمان الحجویری داتا صاحب جو لاہور تشریف لے کے آئے، کہ تسا غور کیتا کہ داتا صاحب حاضری ہوئی ہوئے تے کو داتا صاحب کے سرانے والے پاسے ایک چھوٹا جہا ہول ہے، گلاس لٹک رہے تے لوگ پانی پی رہے۔ کتابہ دس دیا نے کہ اس جگہ درخت سی تے درخت کے نیچے آ کے بابا جی نے آرام فرمایا۔ بعض لوگ اپنی کتابیں سے باتیں لکھتے ہیں میں تصحیح کر دے کہ جب داتا صاحب لاہور تشریف لے کے آ رہے تھے کہ جنازہ جا رہا تھا، وہ حضرت حسین زنجانی رحمۃ اللہ علیہ کا جنازہ سے، مگر بات غلط ہے۔ یاد رکھیے کہ حضرت حسین زنجانی رحمۃ اللہ علیہ داتا صاحب تو بات پیدا ہوئی، آپ پہلے داتا صاحب تو بات ہوئی، پھر کیوں ہو سکتا ہے کہ دادا ہی ہوئی میری جو روایت کہ آپ کا جنازہ جا رہا ہے غلط روایت ہے۔ اور یہ بھی یاد رکھیے گا محمود غدروی بادشاہ ہندوستان فتح کرنے واسطے داتا علی حجویری تو پہلے تشریف لے کے آئے، جہاں ہندوستان جو پہلا مسلمان تبلیغ واسطے تشریف لے کے آیا وہ داتا علی حجویری ہے، جہاں پہلا مسلمان ہندوستان کو فتح کرنا آیا وہ محمود غدروی ہے۔ اللہ نے فرمایا تم محل فتح کری جا، داتا تو دل فتح کری جا۔ فتح پہ کر رہے تھے اے بات چاہے دل فتح کرنے واسطے، محمود غدروی بادشاہ آگے اگے محل فتح کرنا جا رہے تھے، پیچھے پیچھے داتا علی حجویری دل فتح کرنے واسطے آ گئے۔ جتنے داتا علی حجویری کا میدان ہے دائیں پاسے جڑی سرحانے والے پاسے ٹوٹیاں لگی ہیں جتنے لوگ پانی پیتے ہیں اس جگہ پر رکھتے ہیں۔ وزیر آباد میرے ایک بزرگ ہے کھٹی صاحب، انہوں نے 40 سال گزر گئے، ہر جمعہ رات پہ جمعہ دی درمیانی شب داتا کیا جگہ میں گزار رہے 40 سال۔ انہوں نے دسیا کہ 80 سال کے داتا علی حجویری رحمۃ اللہ علیہ کی اصل قبر مبارک سے طے کھانے چاہیے، میں پوری بھی زیارت کی تھی، اس درخت کا مڈ آج بھی آپ کی قبر کے قریب ہے۔ اس ویلے دریائے راوی بالکل داتا صاحب کے دربار اقدس سے بالکل قریب تو گزر کر دریائے راوی کے لہرہ کے نشانات آج بھی اس جگہ کے نیچے موجود ہیں۔ اس جگہ کے حضور داتا صاحب رحمۃ اللہ علیہ نے ڈیرا لگایا، داتا بھی رحمۃ اللہ علیہ کا خیال پہلا ان کے کھڑی کھلی پانی بابے نے گرامی قدر حضرات اس نے لاہور بہت بڑا آج دے دور دی طرح بلکہ ملتان کی کلو لاہور کی شامل سے لاہور بہت بڑا ضلع شروع ہوا۔ تاریخی اعتبار میں اگر میں لاہور کا بھی جغرافیہ اور محل حکومت کرم میں میرے واسطے بھی وقت درکار ہے۔ اگر داتا صاحب نے دعا کے ڈیرا لگایا کہ آج بھی آپ نے تلمین مبارک وال وہ ستور موجود ہے جسے داتا صاحب نے مسجد بنا دیا۔ ستور کے آج بھی چھوٹا یہ تحریر ہے کہ اس جگہ داتا صاحب کی مسجد میں محراب سے بالکل حضرت خواجہ معین الدین چشتی اجمیری کے حجرہ کے اعتکاف کے بالکل مغرب والی جانب جڑا ستور ہے، وہ ستور کی جگہ داتا علی حجویری کی مسجد میں محراب سے کبھی غور کیا تو سنو جواب داتا بھی دیوار میں چھوڑ جاتی ہے دربار میں مسجد ہے، بابا فرید دربار میں جائیے تو دربار میں مسجد ہے، سلطان لاہور دیوار میں چڑھائیے تو دربار میں نال مسجد ہے، حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی دیوار میں چڑھائیے تو ان کے بھی دربار میں نال مسجد ہے، حضرت میاں محمد بخش رحمۃ اللہ علیہ دیوار میں چھوڑ جائیے تو ان سے بھی دربار میں مسجد ہے، امام علی الحق جو کہ بھی دربار میں مسجد ہے، علی پر سجدہ شریف پر جاؤ تو دربار میں مسجد ہے، چورہ شریف چلے جاؤ تو دربار میں مسجد ہے، خواجہ معین الدین چشتی جو میری دیوار میں جاؤ تو دربار میں مسجد ہے۔ پتہ چلے آ کے جڑے لوگ سارے سنت کے الزام لگاتے ہیں کہ انہاں دے پیراں دے آستان دے شرک دے زر میں ساڈے بابے نے اپنے مزاروں کے نال مسجد بنوا کے دس دیتا کہ اسی اپنے نو سجدہ کرام نہیں آئے، اسی تے بتاں نو سجدہ کرن والے نو اوتھوں اٹھا کے تے رب دی بارگاہ وچ جھکا بنایا۔ ساڈے بابے نے مسجد اپنے آستانے تے بنوا کے تے شرک دا لگ نہیں توڑ دیتا۔ انہاں دسیا کہ اسی اپنے آپ نو سجدہ نہیں کرانا ہے، اسی اللہ دی بارگاہ تے سجدے کروانا ہے۔
کون ساڈے ولیاں دے آستانے تے شرک دے فتوے لگاوے تے ساڈے تے بڑے ولیاں دے مزاری مسجداں دے وچ ساڈے تے ولیاں دے مزار بھی مسجداں دے وچ تے ایک ولیاں دے مزار مسجد دے ایک مزار دے نال مسجد ضرور ہے تا اساں بھی دلوائے تے آپ نے پہلا کم لاہور کیتا کہ مسجد بنائی راویوں نوں مسجد کدوں چنگی لگدی حضرت خواجہ معین الدین چشتی کے میری بھی جو جگہ ہے داتا بھی نے ڈیوٹی لگائی کہ آپ نے وہی تعلق کی حضور جی تک جانے منتا بھی نظر آؤں میں مسجد کوئی نہیں نظر آئی فرمایا ڈیرے پہ مسجد بنا لو مسلمان تے اسی آیا پہلے ساڑھے تو پہلے اجمیر مسلمان آیا کوئی نہیں اتھے مسجد اصلا ہی بنانی نا مسجد بنا رہے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی حکمران نے کسی خبر کی تھی کہ مسلمان آئے تھے مسجد شہر چ بنا رہے بادشاہ نے پیغام بھیجا کہ پابندی یہ ساڑھے شہر چ مسجد کوئی نہیں بنا سکتے کفرستان ہے مرید عرض کی تھی بابا جو کی کریے آپ نے فرمایا رات کو دیوے بال کے مسجد بنایا کرو یہ دین تو ہاڑے تے میرے تک ایویں نہیں پہنچا کہ یہاں دیوے بال کے مسیطہ بنائی ہے نا مسجد بن رہی بادشاہ نے خبر ہوئی کہ رات کو دیوے بال کے مسجد بنا دے انہیں سارے شہر سے اعلان کر دی تک خبردار اے بابے دے مریداں نو کوئی تیل نہ دیوے نہ تیل ہوے گا نہ دیوا جلے گا تے نہ مسجد بنے گی شام ہوئی تے مرید روندے آئے تے عرض کی بابا جی کوئی دکاندار تیل نہیں دے رہا بابا جی نے فرمایا جدوں اندھیرا ہوے تے پھر آیا جے تے اسی دیوے بال لواں گے اسی دیوے بال لواں گے شام ویلے آگے مرید تے عرض کی بابا جی تیل دیو دیوے بالے فرما تیل تے کوئی نہیں تھے بابا جی دیوے کیویں بلن گے خواجہ معین الدین چشتی اجمیری نے فرما پانی دا لوٹا لے کے آؤ مرید پانی دا لوٹا لے کے آئے بابے نے وضو کیتا فرمایا میرے وضو دا پانی دیوے وچ ڈال دے سارے دیوے بابے تے پانی نال چلدے رہے دادا دی یاد او غلام جڑے ویلے اجمیر گیا ادھر بابے تے دیوے پانی نال بلدے رہے راجا دے دیوے تیل تے بھی بجھے رہ گئے جڑے ویلے مسجد مکمل ہو گئی خواجہ اجمیری راجا دے دربار آئے فرمان لگے چلے آؤ میرے دیوے کی بند کرانے تیری یاری اودے نال لگ گئی ہے میں مر بھی گیا میرے دیوے بل گئی فرمایا سبحان اللہ کوشش کرو سبحان اللہ نکل جائے گی لباج اللہ غرض داتا صاحب نے لاہور آ کے جڑا پہلا کام کیتا مسجد بنائی ساڈے ولیاں دا مزاج ویکھو مسجد نہ پیار کردے سن پتہ لگیا ولی ہوندا ہی ہوے جڑا نمازی ہوے جڑا بے نماز ہوے کدے ولی ہو سکدا داتا صاحب دا ذکر سنن والے پڑھ کے ویکھو کشف المحجوب داتا پیا نے اپنی کتاب وچ لکھیا کہ ہوا چ اڑ کے دکھا دے تے پانی تے ٹر کے وکھا دے جڑا محمد دی شریعت دا گستاخ تے بے ادب تے حضور دی شریعت دا پابند نہ ہوے انہوں پھر بھی ولی نہ سمجھے آجے کھاؤ ہوا چڑے پانی تے ٹر کے وکھاوے ولی نہیں جڑا مصطفیٰ دی شریعت تے عمل نہ کرے جڑا بھی یہ قدر بابے نے مسجد بنائی نا تے آپ نے سارے ارد گرد مسلمان کٹھے کر لے فرمایا آؤ بھائی بابے نے مسجد بنائی تے آ کے نماز پڑھو جدو لوگ نماز پڑھن آئے تے چند اہل علم بھی آئے مولوی ہن کرنا چ ایک دوسرے دے گل کر رہے داتا صاحب نے فرمایا بھائی علماء آئے ہو ذرا مینوں بھی دسو میرے پیچھے نماز پڑھن آئے ہو علماء نے عرض کی تھی بابا جی تسا مسجد تے بنا لی پر تہاڈی مسجد دا محراب سیدھا نہیں ہے کعبے والا نہیں تہاڈی مسجد تھوڑی ٹیڑھی ہے اچھا آپ نے فرمایا چلو پھر نماز پڑھنے ہیں تے پھر ٹھیک کرنے ہیں پہلے نماز پڑھ لیے پھر ٹھیک کرنے ہیں عصر دی نماز دا ویلا داتا علی اجمیری رحمت اللہ علیہ مصلی تے کھڑے ہو گئے جڑے ویلے آپ نماز شروع کرن کے مڑ کے فرمان لگے علماء ذرا نماز اج دھیان نال پڑھے آج ادھر داتا علی اجمیری نے اللہ اکبر دی صدا دتی علماء نے جڑے ویلے کنی اٹھا کے سامنے بیٹھے آؤ کہ سامنے رب دا کعبہ پیا نظری آئی سلام پھیر کے کہنے لگے بابا مسجداں ساڈیاں ٹیڑیاں نے تیری سیدھی داتا علی حجویری رحمت اللہ علیہ نے لاہور آندے ہی اپنی کرامات دا آغاز کر لیا اچھا بولے جو سبحان اللہ
داتا پیا رحمت اللہ علیہ جدو درخت سائے تھلے آ کے ڈیرے لگائے تھے کلی بنائی نا تے آپ نے لاہور وچ نگاہ دوڑا کے دیکھا کفرستان ہے سارا کفر ہی کفر ہے دو برادریاں بڑیاں آباد نے ایک پٹی برادری تے ایک گجر برادری اے جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے نا اے بھاٹی گیٹ نہیں اصل ہے بھٹی گیٹ ہے ایتھے بھٹیاں دی برادری آباد سی بھاٹی گیٹ لفظ بعد وچ بنے پہلے بھٹی گیٹ سی جویں سیالکوٹ نوں پہلے سن کوٹ کہندے سن بعد وچ وقت دے نال نال سیالکوٹ بن گیا یہ بھی بھٹی گیٹ سی بعد وچ وقت دے نال نال اینو سیالکوٹ بھٹی گیٹ کیا گیا داتا صاحب نوں خیال آیا کہ اگر بھٹیاں تے گجراں کلمہ پڑھ لیا تو سمجھ لو سارا لاہور ہی مسلمان ہے پہلی نگاہ بابے دی پہ گئی پٹیاں تے یاد رکھیو بھائی سیالکوٹ دے نوجوانوں نے بھٹیاں تے گجراں نوں کلمہ داتا صاحب نے پڑھایا بابے دی پہلی نگاہ پٹیاں تے پہ گئی داتا صاحب کے مریدہ نے بھٹی گیٹ نو حجویری گیٹ کہنا شروع کر دیتا پٹیاں دے چودھری داتا صاحب کو لائے تے کہہ لگے بابا جی ہزاراں سالہ تے بھٹی گیٹ تھی تو آٹے مریدہ نو حجویری گیٹ بنا دیتا ہے میرے والوے کہا جے داتا صاحب نے نہ اکھ بند کی تھی الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دار نے ویکھنا ہوئے آنکھ کھول کے ویکھنا اللہ والے ویکھنا ہوئے آنکھ بند کر کے ویکھ دینے بابا جی نے آنکھ بند کی تھی نا تے مراقبہ کر کے تے سر اٹھا کے فرما لگے جاؤ پٹیو ایک قیامت تک پٹی گیٹ ہی رہے گا آج بھی جا کے 1000 سال گزر کے لاہور جا کے ویکھ لو ایک ہفتے جائیے نا تے لاہور سڑک ہوندی ہے اگلے ہفتے جائیے تے پول بنیا ہوتا ہے نا لاہور سارا بدل گیا پر بھٹی گیٹ آج بھی پٹی گیٹ ہے تو گیٹ آج بھی اپنی آب و تاب نال موجود ہے بھٹیاں نے جدو داتا صاحب دا اخلاق تے داتا دی کرامت ویکھی تے سارے پٹی کلمہ پڑھ گئے واری آگے گجراں دی تھوڑا جا ہولا بولو 12 آواز نہ اور ہولا بولو ہاتھ بھی نہ چکے جماعتوں نے کدھر نظر لگ جائے آج تے میں شروع ہویا بھائی آج تے میں شروع ہویا میں بڑا انشاءاللہ تو دور تک لے کے جانا ہے بابے دی نگاہ پہ گی ہن گجراں تے جدے تے پہ جے نگاہ ولی دی تائیں صوفیہ فرما دے نے جس کرم والے لوگوں ولیاں دی نظر ہو جاندی ہے پھر عرش فرش دی اس بندے نو جگ دی خبر ہو جاتی ہے نوجوانوں جدے تے ولی دی نگاہ پہ جائے جدے تے ولی دی نگاہ پہ جائے او دے مقدر جس وقت داتا پیا دی نگاہ جڑے میرے گجراں تے پہ گئی نوجوانوں حضرت داتا بھی جویری رحمت اللہ علیہ اپنی کھلی تے باہر بیٹھے کمائی گجری اپنے سر تے دوسرا مٹکا لے کے جا رہی داتا پیا نے فرمایا اماں جی میرے فقیراں تے درویشاں نوں بھوک لگی ہے ایسے میں دینا دودھ دا مٹکا میرے درویشاں نوں دے جاؤ مائی نے جڑے میرے داتا دا حسن ویکھیا نوجوانوں سید بھی ہوے علی دا پترا بھی ہوے علی دا لال بھی ہوے آپ بھی ولی ہوے نالے ولی بھی ہوے ولیو ہویا جنوں ویکھیا خدا یاد آ جائے مائی دا دل کرے میں دودھ دا مٹکا رکھ کے گھر چلی جاواں اج کر دیے بابا جی دودھ کے نس جاواں او سامنے جوگی بیٹھا ہے اگر اسی انہوں دودھ نہ دے لے آئیے تو جاتے دنا جو دودھ دی بجائے خون آؤں ہے داتا پیا نے فرمایا اماں جی اج دودھ دا مٹکا درویشاں نوں دے جاؤ دیکھو بندی کی مائی نے داتا پیا دی کوئی کرامت نہ ویکھی حسن ویکھ کے مٹکا رکھ کے گھر چلی گئی پھر میرے مائی جا کے مجھ دا دودھ دھویا مائی دے برتن ختم ہو گئے اج مجھ وچ دودھ نہ مکے ٹماٹر ویکھ کے کہن لگی اماں اج تیرے گھر نہ دودھ کتھوں آیا اماں کہن لگی دھیے نویں بابا آیا نویں بابا آیا وہ گوانڈن نے بھی مٹکا چکیا تو بھی داتا دے گھر رکھ گئی تیسرے گجر نو پتہ لگ گیا اگلے دن وہ بھی دودھ دا مٹکا چکیا تے داتا دے بوئے رکھ گیا جنہ دودھ داتا دے بوئے رکھ جاندے نے اللہ کریم انہی برکت عطا کری جا رہے سارے لاہور دے گجرا دودھ دے مٹکے اٹھائے تے داتا دے بوئے رکھ گئے
اسی ایڈے پکے مسلمان ہاں دودھ لین جائیے تے دکاندار پوچھتا کنے والا لینا جی ہے نا کنے والا لینا جی اگے دودھ وچ پانی پاندے سن ہن پانی چ دودھ پا لیندے کہندے نے ملاوٹ نہیں جی اسی ہن کردے اسی دودھ وچ پانی نہیں پاندے پانی چ دودھ پا لیندے لاہور دے گجر میرے بڑے یاد گجر ٹاؤندو کہندے نے کہ اسی صاحب میں پچھلے سال داتا صاحب تقریر کر کے نکلے تھے وقاص گجر میرا دوست ہے میں پوچھا بھائی کدھر کہنے لگا سی صاحب اساں دودھ دی شبیل لگائیے داتا صاحب عرس مبارک میں پوچھا جی کتنا دودھ ہون تک پلا چکے ہو تو کہنے لگا سی شکر گڑی گجرا 1000 من دودھ ساڑی شبیل تے اساں پلا چکے ہیں تے میں پوچھا شبیلاں کنیاں کہندا گنیاں نہیں جاندیاں ایک شبیل تے 1000 من دودھ کہنے لگا اسی پلا چکے ہیں 3 دن تو شبیلہ کتنی گنیاں نہیں جا سکتی اسی 1000 روپیہ بھی دیگے تے سانو یقین نہیں کہ دودھ خالص ہے مگر آج بھی جنہیں خالص دودھ مفت پینا ہوئے داتا دی شبیل تو ملتا جائے وہ دی وجہ کی ہے کیوں داتا پیا علی حجویری رحمت اللہ علیہ آپ کیوں لوگاں مفت دودھ تے خالص پلا رہے ہیں وہ دی اصل وجہ اے ہے جب سارے گجرہ نے دودھ دے مٹکے رکھے نا داتا پیا دے دروازے تے ادھر جوگی امید کرے آکے آج گجر کچھ رہ گئے انہیں اپنا ایک چیلا بھیجا کہ جا بیخ کے آکے ایک گجر کچھ نے چیلا ڈھونڈا ڈھونڈا جو داتا دے قریب تو گزریا نا انہیں بیکیا بابا بھی بیٹھا ہے گجر بھی بیٹھے تو داتا صاحب رحمت اللہ علیہ توجہ فرما رہے نے گجراتے ادھے چیلے نے بیکیا کہ گجر بھی پہ پڑھ دینے تے داتا بھی توجہ کری جا رہے گجر پہ پڑھ دینے بے مرشدہ نہ پڑھے جو مرشد نے پڑھایا اللہ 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 دا آواز آوے کلیے فقیر دیوچ داتا پیا توجہ کر رہے گجر سارے اللہ پڑھی جا رہے داتا پیا کی نگاہ اٹھی انہیں چیلے دے چہرے دے بھائی او بھی پڑھ دے اللہ اللہ کرتا دا چیلا بھی بیٹھ گیا چوکی نے دوسرا چیلا بھیجیا انہیں بھی توجہ کی بھی ابھی اللہ کرتا بیٹھ گیا انہیں تیسرا چیلا بھیجیا داتا پیا نے توجہ کی بھی ابھی اللہ کرتا داتا دے قدمہ سے بیٹھ گیا نوجوانوں تھوڑی دیر گزری چوکی ان کے داتا پیا دے قدمہ سے آیا انہیں بیٹھیا داتا توجہ کری جا رہے کچھ دے چیلے اللہ پڑھی جا رہے چوکی نے منتر پڑھیا تے ہوا چڑھ گیا تے کہنے لگا بابا ایسے کمال والے تے ہوا سے میرا مقابلہ کر داتا پیا نے اپنی کھڑامہ پہ جتیاں اتاریاں کہ آواز سب کے پروان لگے انہوں ذرا زمین تے لگے آیا جے جتیاں داتا دیا پٹاک پٹاک خود سر سے بج دیاں چوکی نے آگے زمین تے داتا دے قدم پھڑ لے تے کہنے لگا بابا معافی دے سیدھے لگا کے فرمان لگے چلیا جیڑے کم تو پیا کرنا ہے اوتے میری جتیاں بھی کر نہیں دیا سبحان اللہ جیڑا انج ٹھیک نہ ہوئے ولیاں نو انج بھی ٹھیک کرنا ہوتا ہے اللہ فرماندا من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب اللہ فرماندا جیڑا میرے ولی نہ دشمنی کرے انج سمجھے کہ رب دے نال اعلان جنگ پیا کردا ہے جیڑا ولی دا دشمن ہوئے انہیں قدمہ تے ہاتھ رکھے تے عرض کیتی بابا جی مینوں کلمہ پڑھاؤ یاو اج بھی داتا پیا دے قدمہ چ جڑی قبر ہے اوسے جوگی دی قبر ہے اج بھی داتا صاحب دے مزار اقدس تے جڑے مجاور تے سجادہ نشین نے اوسے جوگی دی اولاد نے اسے جوگی دی اولاد چنے گرامی قدر حضرات ساڈے بابے انج بھی ٹھیک کر لیندے نے غوث پاک دا مرید وضو پیا کراوے عصر دی نماز دا ویلا تے غوث پاک نے اس طرح پانی چلو چلا کے ہوا تے سٹیا
پھر ہوا چ سٹیا، پھر ہوا چ پانی سٹیا، نال تین چیخاں ماریاں غوث پیا نے، چوتھی چیخ مار کے تے غوث پیا اپنی جُتی مبارک اتار کے ہوا چ سٹی۔ وہ جڑا مرید وضو کرا رہا کہندا میں غوث پاک دی جُتی میں جاندا تے ویکھیا پر اوندی نظر ہی نہ آوے۔ ایک دن گزریا، دو دن گزرے، تین دن گزرے نا، تے غوث پاک نے اس مرید نو بلا کے فرمایا کہ جا دریائے دجلہ دے کنارے تے ایک قافلہ کشتی وچوں اتردا ہوے گا، انہاں نو جا کے آکھی کہ مینوں عبد القادر جیلانی غوث پاک نے بھیجیا ہے، تو جو دین لے کے میری بارگاہ چ آ جا۔ مرید گیا، جا کے قافلے والے نو کہنے لگا مینوں 11ویں والے پیراں نے بھیجیا ہے۔ یاد رکھو داتا صاحب غوث پاک تو پہلے ہوئے نے، داتا صاحب غوث پاک تو بھی پہلے نے۔ آپ دے جڑے مرشد کامل نے نا حضرت عثمان خطلی رحمت اللہ تعالی علیہ، وہ حضرت خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ دے آپ پیروکار سن۔ حضرت داتا صاحب رحمت اللہ علیہ چونکہ غوث پاک تو بہت پہلے گزرے نے، غوث پاک رضی اللہ تعالیٰ نے بعد چاہے نے، کہ غوث پاک رضی اللہ تعالیٰ نے دی عظمت ویکھو۔ آپ نے مرید نے فرمایا تے مرید جا کے کہنا مینوں 11ویں والے پیراں بھیجے، انہوں نے بڑی آؤ بھگت کی، خدمت تواضع کی، تھوڑے تحفے تحائف دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں۔ مرید حیران رہ گیا، کہنے لگا چلو باقی سامان تے چھوڑو، کیوں دے رہے ہو؟ غوث پاک دیاں جتیاں کتھوں لئی آجے؟ غوث پاک نو تے نہیں پوچھا جانا تے قافلے والے نو پوچھ جاواں۔ قافلے دے سردار کہنے لگا جو تو 3 دن پہلے اسی جنگل چ گزرے ساں، اچانک ڈاکو نے حملہ کر دیتا، ڈاکو سامان چوری کر کے لے کے جا رہے، کہنے لگا میں بغداد والوں کر لے آؤں، اے آواز دے کے آکھیا 11ویں والے آ تے مدد نو آ جائے، بغداد آ کے نذرانے دیواں گا۔ کہنے لگا غوث پاک تے نہیں آئے، غوث دیاں جتیاں آ گئیاں، آتے ڈاکوؤں دے سراں چ جتیاں وجدیاں، ڈاکو ساڈا سامان سٹ کے دوڑ گئے، تے ڈاکوؤں دا سردار مڑ کے کہنے لگا قافلے والے ہو ساڈے پیچھے کوئی جو جائے، پتہ چلیا لوگ تیرے بلی مدد نہیں کر دے، چلیا تو بلیاں دی گل کرنا ہے، ساڈے بلیاں دیاں جتیاں مدد کر لیندیاں، ساڈے تے بلیاں دیاں جتیاں بھی مدد کر لیندیاں۔ مرد کر رہے ہیں جڑا ولیاں دے بوئے اونج نیت لے کے آوے بابے انج ٹھیک کر لیندے نے۔ اے حضور گولڑے دا تاجدار، توجہ بھائی، حضرت پیر میرا علی شاہ گولڑوی رحمت اللہ علیہ، تھکے تے نہیں تسی بھائی؟ ہاتھ کڑے کرو بلا سارے جڑے جڑے تھک گئے ہو۔ سبحان اللہ، چلو سبحان اللہ، ٹھیک ہے ٹھیک ہے، چلو ہن میں کچھ نہیں کہندا، ہن ہاتھ چوک کے بولو بھائی سبحان اللہ، ہور اچھا بولو۔ حضرت پیر میرا علی شاہ صاحب دے دور گجرات ایک ڈاکو سی جدا نام سی گامو ڈاکو، بڑا چوریاں چ مشہور ہونے کے دن داتا حضرت پیر میرا علی شاہ دی زیارت کی تھی تو خیال آیا بابا بڑا سونا ہے تو ہووے نہ تے دا مرید نہ بن جاواں۔ شام دا ویلا تے آ کے تے حضرت پیر میرا علی شاہ نو گولڑے ہاتھ تے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی مینوں مرید بناؤ۔ آپ فرمان لگے تیرا نام کدھر گامو تے نہیں؟ جی بابا جی میرا نام گامو ہے۔ فرمایا گامو جدو پیران دے مرید ہو جائیے تے پیران دے آنکھیں لگنے پہن دائی۔ انہیں ہاتھ چھوڑا لے تو کہنے لگا بابا جی نماز بھی پڑھاں گا، آنکھوں بھی روزہ بھی رکھ لواں گا، تے حج بھی کراواں گا، تے زکات بھی دے دیواں گا، پر چوری میں نہیں جو چھڑنی، کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مدیاں۔ انڈیا دا شہر رامپور اتھے کلہ دے ولی حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ گزرے۔ آپ رامپور حضرت جی مسجد بنوا رہے تھے، شام نو مزدوراں جدو مسجد بنا کے آنا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے جانے۔ ایک مزدور نو خیال آیا کہ بابے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے۔ عشاء دی نماز پڑھ کے جدو سارے چل گئے تو مزدور آیا تے مسلح اٹھا کے نا تے زمین کھو دی، فجر دی اذان تک کھوتا رہا، پانی نکل آیا، خزانہ نہ نکلے، زمین برابر کر کے چلا گیا۔ اگلے دن مسجد بنا کے مزدور جدو مزدوری لینا ہے تے بابا جی پھر مسلح تھلے پیسے دے جاون۔ او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی، کہہ لگا بابا جی میں دہاڑی ایک لائی تے پیسے ڈبل، فرمایا تو رات بھی تے لاندا رہنا۔ عادتاں پئیاں جاندیاں نہیں۔ پیر میرا علی شاہ صاحب نو گامو ڈاکو کہہ لگا بابا جی میں چوری نہیں جو چھڑنی۔ حضرت پیر میرا علی شاہ فرما لگے تیری شرط ہے، اخی بابا جی میری شرط ہے۔ پیر میرا علی شاہ فرما لگے پھر ایک شرط میری بھی آ۔ حضورو کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں کر، جنیاں دل کر دے کر، پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا ہوے تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوے۔
میرا حیا کری ساڈے سامنے چوری نہ کری گاموں نو خیال آیا کہ بابا جی فرما رہے ہیں کہ گولڑے چوریاں نہ کری تے بار پیا کری عرض کردہ بابا جی مینوں شرط منظور ہے بابا جی نے کلمہ پڑھایا بیعت کیتا توبہ کرا کے فرمایا جا گاموں ٹریا تو دروازے کھل گیا تو حضرت پیر مہر علی شاہ فرمان لگے گاموں جی بابا جی فرمایا پتر وعدہ یاد رکھو کہنے لگا بابا جی بڑا یاد ہے گاموں جڑے ویلے بیعت ہو کے ٹریا کر آیا گجرات پہنچیا ادھی رات دا ویلا ہے آگ تبیاں نہیں جاندیاں ادھی رات ویلے گجرات دے گھر چ وڑیا چوری پیا کر کے کنڈا بے تیرا رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامان سٹیا تے دوڑیا تے باہر آ کے کہندا یار شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر وڑیا چوری کر کے سامان چکیا چکے جڑ ویلے باہر نکلن لگیا دروازہ کھولن لگا پیر مہر علی شاہ دامن پکڑنے تے پھڑ کے فرمان لگے گاموں حیا کر اوتھے نہیں سوے سجا ایتھے تے بیاوے پتہ چلیا جڑا بابیا دی بارگاہ چنج دیاں نکتاں لے کے آئے پھر بابا جی انج ٹھیک کر لیندے اور اچھا بولو یہ جڑی گل میں سناما لگے میں دو بزرگاں دے بارے پڑھی ایک حضرت خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ دے بارے ایک حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دے بارے آپ دی بارگاہ چ مرید آیا تے کہنے لگا آ میرا پتر حضور تے اینو سمجھاؤ اے دیوانہ ہو گیا کہ سکھنی دا عاشق ہو گیا یہ ہر روز انہوں ملن جاندے بابا جی فرما لگے پتر تو مسلمان ہے نبی کریم نے قیامت نو منہ کیڑا بکھاونا ہے آپ نے سمجھا کے بھیجا نا اگلے دن مرید پھر اسے پتر نو لے کے آیا کہنے لگا بابا جی اے نہیں مڑیا پھر رات نو گیا سی بابا جی فرمان لگے بیٹا میرے حیا کر نہ جایا کر نہیں بابا جی ہون نہیں جاندا تیسرے دن پھر بابا پتر نو لے کے آتے کہنے لگا بابا جی پھر گیا سی انہوں سمجھاؤ حضرت پیر میں جماعت علی شاہ صاحب فرمان لگے پترا کیوں جانا ہے کہنے لگا بابا جی میں کی کرا میرے کو رہا نہیں جاندا تے پیر جماعت علی شاہ جلال اٹھ کے فرمان لگے لے پھر آج تو بعد جا کے دسی یا تو گناہ چھڑیں گا تو یا میں فقیری چھڑ دے گا یا میں فقیری چھڑ دے گا میں نے کر کے وکھامی گناہ ادھر سکھنے دا خامد اپنے سکھان دے کسے سالانہ میلے تے چلا گیا انہیں پیغام بھیجا ملنا یہ نوجوان رات نے ملن گیا تے ویکھیا تے ایک سکھ بندوق پکڑ کے نہ تے دروازے کے پیرا پہ دے یہ نوجوان ڈر کے واپس آ گیا اگلی رات گیا تے ویکھیا تے اوہ سکھ بندوق پکڑی تے پیرا دے پھر آ گیا تیسری رات گیا تے ویکھیا سکھ پھر پیر پہ دے خیال آیا آج تے سکھ نو مار کے بھی جانا پیا تے ملاقات کر کے محبوب نال جاواں گا ڈنڈا پکڑ کے گیا جدو قریب ہویا نا تو سکھ نے گولی چلا دیتی یہ نوجوان ڈر کے دوڑیا تے گھر آ کے تے اپنے دروازے چ گر کے بے ہوش ہو گیا باپ پھڑ کے نہ تے سویرے لے کے آیا تے روندا تے عرض کردا رات پھر گیا سی تے بے ہوش ہو کے دروازے چ ڈگ گیا حضرت پیر مہر علی شاہ رحمۃ اللہ علیہ ٹھوڑی تو پکڑ کے چڑا اٹھا کے فرماتے نے او پترا ہن نہ جاویں او ساڈے تو روز روز سکھ نہیں بنیا جاندا نہ جاویں پترا ساڈے تو روز سکھ نہیں بنیا جاندا ساڈے بابے انج بھی ٹھیک کر لیندے نے آ شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دا مرید آیا پتر نو لے کے بابا جی نماز نہیں پڑھدا حافظ قرآن ہے آپ فرماتے نے پتر نماز نہیں پڑھدا کہنے لگا میرا نام فتح محمد ہے تے بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا میرا نماز وچ دل نہیں لگدا پیر شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل تے رکھی شہادت دی انگلی دل تے رکھ کے فرمان لگے جا پترا لگیا کرے گا جا پترا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلاں گا مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلاں گا فجر ہو ساڈے اولیاء نو اللہ کریم نے اے عظمت عطا فرمائیاں گرامی قدر حضرات داتا صاحب رحمت اللہ علیہ نے اس جوگی دے سیرے چ جتیاں مار کے انہیں جدو زمین تے اتاریا انہیں قدم پکڑ کے عرض کی تھی بابا جی ہن مینوں اپنے نبی دا تے نانے دا کلمہ پڑھاؤ
بابا جی نے کلمہ پڑھا کے بیعت کر کے اپنی خلافت عطا فرمائی. داتا پیر رحمت اللہ تعالی علیہ دی کتاب جدو کشف المحجوب پڑھیے ایک تصوف دا بہت بڑا خزانہ ہے. داتا علی حجویری رحمت اللہ علیہ صرف لاہور وچ کرامتاں دکھا کے لوگوں کو مسلمان نہیں کیتا بلکہ بابا جی نے اپنا کردار پیش کیتا, اپنی شخصیت پیش کی تھی. یاد رکھیے گا نوجوانوں, اے اولیاء دے عرس آراس اسی اس واسطے منانے ہاں اے تو ساتھ میں اپنے گاؤں دے اندر کوئی نہ کوئی پہرے دار رکھیا ہوندا ہے. اے بزرگ لوگ جاندے نے کہ جدو پہرا دیندے سن نا پرانے پہرے دار تے او کہندے ہوندے سن بھائی جاگ دے رہیو جاگ دے رہیو. پہرے دار نو پوچھا جاوے کہ جے اساں ہی جاگنا تے تینوں کیوں رکھیا ہے؟ تے پہرے دار آکھے گا میں لوگاں نو نہیں جگا رہا, میں کہنا جاگ دے رہیو. اصل وچ میں چوراں نو دسنا چاہنا کہ لوگ ستے میں پیا جاگدا جے. اے پہرے دار اسی اس واسطے رکھنے کہ اسی سو جائیے تے ساڈے مال دی راکھی کرے تے ولیاں دے ہاتھ وچ ہاتھ دے کے بیعت اس واسطے ہو جانے ہیں کہ ساڈے ایمان دی راکھی کر دے نے. کو مرید اپنے ولی دی بارگاہ چ پیر دی بارگاہ چ گیا تے عرض کی تھی بابا جی میں نے 40 سال ہو گئے نے بیعت ہویا تے مینوں کچھ دتا نہیں. فرمان لگے کہ یہودی ہو گئے, اکھے نہیں. عیسائی ہو گئے نہیں. مرزئی ہو گئے نہیں. کافر ہو گئے نہیں. ہندو بن گئے نہیں. بدعقیدہ ہو گئے بابا جی نہیں. تے فرمایا چلیا 40 سال ہو گئے تیرے ایمان دی راکھی پیا کرنا اجے بھی کہنا میں کچھ نہیں دیتا. اے ولی ایمان دے راکھے ہوندے نے. یہ کسی نوجوان نے اج تک کسی ولی دی بارگاہ چ جا کے پیشی نہیں نہ دیتی تے جاؤ کسی اللہ دے ولی دے ہاتھ چ ہاتھ دیو تے اپنے ایمان دا کو پہرے دار بناؤ. اگر بیعت ضروری نہ ہوندی تے 1,40,000 کم بیش صحابہ میرے نبی دے ہاتھ رکھ کے بیعت نہ کر دے. بیعت اتنی ضروری ہے کہ سارے صحابہ نے میرے نبی دے ہاتھ رکھ کے بیعت کی تھی. کسی ولی نو اپنے ایمان دا پہرے دار بناؤ, اپنے ایمان دا پہرے دار بناؤ. اے تہانوں عرض کر دیواں کہ ولی کیوں ضروری ہے. خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ اے افغانستان دا شہر کابل اتھے تبلیغی دورے تے تشریف لے کے آئے تے آپ صبح بازار چ گزر گئے تے آپ دے مریداں نے بازار وچ گھیرا پا لیا تے مرشد دی زیارت پہ کر دین. کافراں دی ایک 10 سال دی بچی بازار وچ دودھ لین آئی تے تہانوں یاد ہے کہ بچے بازار وچ رش ویکھن تے بھول جاندا گھروں کم کیڑے آئے سان. بچی رش وچ آ گئی تے ایک بابا جی نو کہن لگی بابا جی ایتھے کی ہے تے بابا کہنے لگا تے یہ ساڈے پیر آئے ہوئے نے. جدا پیر ہے وہ بولے سبحان اللہ. بے مرشد نال میں کدے گل نہیں کیتی تے مرشد والا بولی جاوے سبحان اللہ. بیٹی ساڈے پیر آئے. بچی کافراں دی انہوں کوئی پتہ نہیں پیر کی ہوندا تے مرید کینوں کہندے. کہتی بابا جی پیر کی ہوندا ہے. اس بابے اس طرح کر کے خواجہ بہاؤالدین نقشبند بخاری والے اشارہ کیتا تے جڑے اشارے تے جا کے بابے دی انگلی رک گئی. ایڈا سونا بابا. بچی دوڑ کے آ کے تے قدم پڑھ کے کہنے لگی ایڈا سونے بابے ابے تو کون ہے؟ فرمایا بیٹی میرا نام بہاؤالدین نقشبند بخاری ہے. تے بابا جی یہ لوگ کیوں جمع نے؟ فرمایا دھیے میرے مرید نے, میں پیرا میری زیارت کر رہے نے. تے بچی کافراں دی کہنے لگی بابا جی یہ پیر کی ہوندا تے مرید کی ہوندا ہے؟ تے بابے نے ایکو جملے چ سارا تصوف بیان کر چھڑیا. فرمایا دھیے جدوں کسے دے مرید ہو جائیے نا پھر کدے زندگی چ اوکھا پارا ویلا آوے تے پیراں نو آواز ماریے تے پیر کم آ جاندے نے. بچی قدم پکڑ کے کہنے لگی بابا جی اوکھا بارہ ویلا تے آ ہی جاندا ہے تے مینوں بھی مرید نہیں بنا لے دے. بابا جی نے کلمہ پڑھا کے بچی میں بیعت کر کے مسلمان کیتا تے فرمایا جا نہیں دھیے تو ساڈی مرید نہیں تے اسی تیرے پیر. بچی ٹری تے او تے جا کے تے مڑ کے کہنے لگی بابا جی پھر میں بلاواں گی تے آؤ گے نا؟ فرمایا دھیے کدے اوکھا بارہ ویلا آیا تے بلاویں تے اسی آ جاواں گے. بچی گھر چلی گئی کہ خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے. وہی بخارا جتوں حضرت امام بخاری رہندے اس شہر بخارا میں چلے گئے. بچی نے گھر جا کے کسی نے نہیں دسیا کہ وہ مسلمان ہو گئی. نوجوانوں لنگڑے والی دے رہنے والے قرب و جوار تو آن والے سائیں دی نظر سولی ہوے تے رب عروج بڑے دیندا ہے. اے میرے تو ود کون بیان کرے؟ میں تے آپ اپنے سائیں دی کرامت ہاں. سائیں دی نظر ہوے تے عروج رب بڑے دیندا ہے. بچی دے اوتے بابا جی دی نگاہ ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی. چند دنوں وچ بچی سارے نوکراں دی سردار تے ہیڈ سرونٹ ہو گئی. باقی نوکراں حسد کیتا کہ بعد جا کے سردار بن گئی انہوں نوکری تو معزول کراؤ. بادشاہ دا ہیرے دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا. جھوٹیاں گواہیاں نال بچی دا جرم ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے دھکا مار دو.
بچی روے تو کرلاوے میں چوری نہیں کی تھی میں مسلمان ہاں پر بچی دی سنن والا ہی کوئی نہیں پر جدو این صدا دا ویلا آیا تے بچی دی اکھیاں تے پٹی بندی گئی نا تے بچی نو محل دی سیڑھی تے چڑھان لگے انہیں پہلی سیڑھی تے رو کے قدم رکھیا تے بچی نو بابا یاد آ گیا بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلاویں کسی آ جاواں گے عشق نے آکھیا آواز مار تے عقل کہہ لگی آواز تے مار دے میں تے بابا تے بخارے ٹر گیا کیویں آوے گا عشق نے رہبری کی تے آکھیا تو آواز تے مار تو آواز تے دے اولادا والے بچی نے پہلی سیڑھی تے قدم رکھے آؤ اے بخارے والا منہ کر کے کہنے لگی بابا ایک باری اے بابا میری جان چلی آیا جاؤ نالے سیڑھیاں چڑھی نالے آوازاں مار دی آئی کہنے لگی بابا تے پیاسی بلائی آیا جاواں گا روبی نالے کہدی اے میں بابا جلدی آ جا عرض کردی اے بابا کہ اج نہ آئے لوکاں میں نے مارنے نے انہاں سنیاں دا پیر کوئی نہیں نالے تو آوازاں مار دی نالے سیڑھیاں چڑھ دی اے کہنے ویلے محل دی چھت تے آئی اونے محل دی چھت تے بابے دے شہر ول منہ کیتا رو کے کہن لگی بابا ایک باری آ جاؤ میری جان چلی ہے بابا آ جاؤ چوری نہیں کی بابا مینوں بچاؤ لے کہن لگی بابا ایک باری آ جائے تیرا جاندا کچھ نہیں میرا کم بن جاندا اجے بھی بابا نہیں آیا ظالماں نے بچی نوں دھکا ماریا بچی زمین والے آ رہی نے آخری چیخ ماری کہن لگی ہن تے آ جاؤ بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی پر جب زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لیا بچی نے اکھیاں کھول کے ویکھیا سامنے بابا بہاؤدین کھڑے نے عرض کردی اے بابا جی بخاریو ایڈی جلدی کیویں آئے پیار کر کے فرماؤ لگے دھیے تم گی تے میں پیرا کہ تو چبارے تو آ سکنی پھر میں بھی بخارے تو آ سکنا سبحان اللہ لے چلا پیر باہو دے دربار ہوتے وہ جڑی میں حدیث پاک سنائی سی نا وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ اللہ فرماتا میں نہ دی اکھ بن جانا جڑی اکھ نالے ویکھدے نے او کیڑی جگہ جتھے رب دی اکھ نہیں پہنچ سکدی کیڑی جگہ جتھے رب دی قدرت موجود نہیں پیر باہو نے یہ صحیح اکھ دا ذکر فرمایا جڑی بیٹھی فرشتے ہوندی تے گل عرش تو پار دی سنا دیندی ہے آپ نے رجا فرمایا دل دریا پیر باہو نے فرمایا سہ قوماں تے میرا مرشد وسے پر مینوں وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو لوں لوں دے وچ وسے ہو گرامی قدر آج دوسری جڑی شخصیت کا ذکر کرنا انہاں دا نام حضرت خواجہ ویسے کرنی آپ دا بھی اصل نام ویسے کرنی محلے دی وجہ تو کیا جاندہ ہے جوے داتا صاحب نے حجویری آپ دے حجویر محلے دی وجہ تو کیا جاندہ ہے اویس دا بھی محلہ کرنے
یمن دا ایک محلہ سی جدا نام کرن کرن اس واسطے انہوں محلہ نو کہندے کہ اے محلہ بنان واسطے جدو زمین کھودی تے وچوں جانور دا سینگ نکلیا اس علاقے دی زبان وچ سینگ نو کرن کیا جاندا سی محلے دا نام کرن رکھ دیتا گیا تے آپ نو ویسے کرن ہی کیا جاندا ماں دا نام سی حضرت بیدار بی بی اکھاں تو نبینا سن باپ دا نام ہے عامر قبیلے دا نام ہے مراد حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ سی حضرت خواجہ ویسے کرنی دا کوئی واقعہ بچپن دا کتابہ چ نہیں ملدا آپ دی سیرت دا آغاز اتھو شروع ہوندا جدو آپ نے حضور دا کلمہ پڑھیا پتہ چلیا عزتاں انہوں نے مل دیاں جڑے محمد عربی دی غلامی اختیار کر لیندے نے ورنہ کلمہ پڑھو تو پہلے بھی تے اوہی ہو ویسے نا انہوں جان دو ہی کوئی نہیں تے جدو حضور دا کلمہ پڑھیا نا تے کلمہ آپ نے انج پڑھیا کہ جدو حوامہ تے فدامہ جو سرکار دی تبلیغ تے پیغام تے نام اڑدا اڑدا کرنا چپیا نا محمد فطرت بڑی سلیم سی اندروں ہو کٹھی نام ایڈا سونا ماہی کنہ کو سونا ہوئے گا کوئی پیغام نہیں سنیا کوئی آپ دا چہرہ انور دی زیارت نہیں کیتی 20 سال کلمہ پڑھن تو بعد حضور دے دورے چ گزارے پر زیارت نہیں کیتی آپ نے صرف سرکار دا نام سنیا تے کلمہ پڑھ لیا تے مدینے والے منہ کر کے آخدیاں دے سن جڑے دن دا انعام ارام جاگ کی عبادت بھی کر دینے کہ عرض کر دینے یا اللہ راتاں بڑیاں چھوٹیاں کہ لوگ کہتے ہو ویس انہیاں لبیاں راتاں جاگ کے کیوں گزار لینے فرما دینے راتاں لبیاں کدونے اجے تے ایک باری سبحان ربی العالی کہنا کہ رات ختم ہو جاندی ہے فرما دے میرا جی کردا ہے اگر تو لے کے اب تک ایک رات بن جائے میں اس ساری رات کو سجدے کی گزار دیواں یا محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے رات پوے بھائی بے تردانو نیند پیاری آوے تر تم جانو یاد سجن دی اس بیان جدا حضرت خواجہ ویسے کرنی نے اپنا لباس اتاریا تے اونٹ دی کھل دا لباس پہن لیا فقیری اختیار کر لیا تے آجزی یہ نہیں آپ کی کر دے سن کہ سارا دن اونٹ چار کے جدو شام نو گھر آنا نا تے پنڈ دی اروڑی تے چلے جانا جتھے لوگ کیڑا کوڑا کرکٹ سکتے ہیں اتھے کھجور دیاں گٹھلیاں جمع کر دینے کھجور دیاں گٹکا انہوں نے بیچ دینے آج بھی عربی لوگ کھجور دیاں گٹھلیاں نو پیس کے تے اونٹا دی خوراک بنا دینے گٹھلیاں جمع کر کے بیچ کے 2 درہم کما دینے 1 درہم خیرات کر دینے 1 درہم دا ماں نو کھانا بنا کے پکا کے کھلا دینے ایک دن روڑی تے آپ کھانا تلاش کر رہے کھجور دیاں گٹھلیاں ایک کتا بھی اپنی خوراک ڈھونڈے کتے نے جدو فقیر نو دیکھیا تے کتا بھونکیا کیونکہ کتے فقیران نو بھونک دینے تے فقیران نو کتے ہی بھونک دینے کتے فقیران نو بھونک دینے تے فقیران نو کتے ہی بھونک دینے پر وہ جڑا کتا فقیر نو بھونک دے نا اس کتے نو اے نہیں خبر ہوندی کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا کتے دے بھونکا نہ کدے فقیر دا آٹا نہیں کٹیا کتا گلی چ بھونکدا رہندا ہے تے فقیر او گلی دی نکر چ بھی چلا جائے تے مائی وڈیری آواز دے کے کہندی ہے وے جان والے وے بابا اپنے حصے دا آٹا لے جا کتیاں دے بھونکا نہ کدے فقیراں دے رزق
نہیں گھٹے کتا بھونکیا نا تے حضرت خواجہ ویسے قرنی رضی اللہ تعالیٰ کتے وال وے کے جڑا جواب دیتا نوجوانوں میرے تے تو ہاڑے واسطے قیامت تک سبق ہے کتے وال وے کے فرمان لگے کتیا نہ بھونک جی قیامت نو میں پل سے رات تو گزر گیا نا پھر تیرے نالو میں ہی چنگا تے جے میں قیامت نو پل سے رات تے پھنس گیا نا پھر میرے نالو تو ہی چنگا آئی حضرت خواجہ ویسے کرنی دی آجزی بابا فرید الدین گنج شکر نے فرمایا میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کوٹ میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کوٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لوٹ اور فقیری دی دولت تو مل دی ہے جدو میں اپنی نو مار لوے حضرت خواجہ ویسے کرنی اپنی ذات نو مصطفیٰ دی ذات جو فنا کر دیتا جب حضور ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا اثر دی نماز پڑھی تے حضور فرمایا آؤ صحابہ سے نوے نوے مدینے آئے پھر مدینہ دی سیر کر کے آئیے مدینہ دی سیر کر کے باہر آئے تو حضور نے مشرق وال منہ کیتا تے اپنی قمیض تے بٹن کھولے نوجوانوں اپنے سینے تو کپڑا ہٹایا تے اس طرح نا لمبے سانس میرے نبی لائے صحابہ ویکھ دے اگلے دن اثر دی نماز پڑھی اسی مقام تے حضور کھلو کے اپنی قمیض تے بٹن کھولے مشرق وال چہرہ سینے تو کپڑا ہٹا کے لمبے سانس میرے نبی لائے صحابہ دیکھ دے تیسرے دن پھر اسے مقام تے کھلو گے مشرق وال چہرہ قمیض دے بٹن کھولے سینے تو کپڑا لمبے سانس تیسرے دن تے ناریا گیا تے حضرت عمر فاروق نے پوچھ لیا عرض کی تھی کملی والیا ادھر کی میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا صحابہ ادھر مشرق یمن دا شہر تے یمن دے شہر چک محمد دا دیوانہ واسدہ ہے حضور فرمایا میں نے رحمان دی خوشبو ادھروں آن دیئے اوہ فرمایا میں نے رب دی خوشبو آن دیئے ادھروں تے جے سیال کور دی پنجابی زبان چاکھاں تے فرمایا میں نے عاشق والو تھڑیاں ہواما یوں دی آنے صحابہ نو خیال آیا پتر تے سونے آسا تیرے تو آساں وار دیتے مدینہ چھٹ مکہ چھڑ کے مدینے تیرے پچھے اسی آگے تن مان دھن تے اساں قربان کیتا اے کہڑا جڑا کدے آیا بھی نہیں تو سونے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہیں نہ ریا گیا تے حضرت عمر فاروق پوچھ لیا عرض کی کملی والیا وہ کون ہے بس آؤ سوال سے جدے جواب چوبیس دا ذکر شروع ہو گیا اس تو پہلے کسی نو کائنات چوبیس دی خبر ہی نہیں عرض کی کملی والے کون ہے کال ہے والی نے فرمایا صاحب دیا راتا جا کے گزر دیاں نے اوٹے دن روڈے چ گزر دے نے اونٹ چار دے یار دی سنت ادائے ہو جائے عرض کی کملی والے ہو نشانی کی ہے فرمایا صاحب اوٹے جسم سے مرض دی بیماری آ گئی انہیں عرض کی دیا اللہ میں شفا دے رہے فرمایا سارے جسم سے شفا ہے ایک ہاتھ پہ بھی رنگے برابر نشان رہ گیا عرض کی دی کملی والے آئے اور نشانی کی ہے فرمایا صاحب دنیا دیا گلیاں چلو جانتا کوئی نہیں آسمان دیا گلیاں فرشتے گلائیوں دیا کر دے عرض کی دی کملی والے آئے بیٹا یا شکی ہوگا کیوں نہیں فرمایا دی ماں بڑے دی بیمار نبی نہیں تیرے آنکھیں لگے ماں دیا خدمتہ پیا کر دائے عرض کی دی کملی والے آئے ادا نا کیے فرمایا دا نا خواجہ اویس کرنی عرض کی دی کملی والے آئے وہ کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک نشانی گن کے کمیں دس دے فرمایا صاحب آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھی آج نبی نو سادہ پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو قریب بہ جاؤ نبی میں خبر ہو جاتی اپنے اپنے نبی نو کدھر بے خبرہ نبی نہ سمجھے آجے کتھے گئے ہو جڑے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا کدے کدے پیار نال بٹھا کے پوچھا کرو بیلیا تیری کیڑی دیوار ہے او تیری کیڑی دیوار ہے او جھلیا تیرے دل تے بغض رسول دی دیوار کدو دیوار بھاگ میں تینو کملی والا سامنے نظری آ جائے اب ایک ویسے یمن بیٹھے میرے نبی مدینے بیٹھ کے ایک ایک نشانی گن کے دس رہے
انہوں علم غیب نہ آکھاں تے ہور کی آکھاں ادھر سرکار ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویس نے جدو شام نو اونٹ چار کے ہونا تو روز آ کے تے ماں دے قدم پکڑ کے عرض کی تھی اماں جی اجازت ہوئے تو مدینے نبی ویکھاں بس بھائی سیال کوٹ دے نوجوانوں آج ماں دا ادب آج ماں دی قدر اسا تے اج بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں نہ جاندے انہیں جانا مدینے میں تے ویکھن نبی نو جانا ہے تے پوچھ دا ماں کو لوں آج تے ماں بلاوے نا پتر میری گل سن تے بابا جی آج دا پتر بول دا ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا پتر کتھوں آئے تے آج دا پتر انج گھوری پا کے باپ وال ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج ماما رو دیا تے باپ کو لاندے ماں بولے تے پتر کہندے اماں چپ کر تینوں نہیں پتا اور ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا اج انہوں پتہ ہی نہیں جڑے باپ نے انگلی پکڑ کے تینوں ٹرنا سکھایا اج اس باپ نے تو کہنا ابا جی چپ کرو تو ہنوں نہیں پتا اج ساری خبراں تینوں ہو گئیاں اج ماما ترس گئیاں کہ میں بولا کہ میرا پتر کدے مینوں جی کر کے بولا نہیں تے پوچھ کسی اس کو جدی ماں ٹر گئی اور رات نو سرحانے چ سر دے کے روندے نے کدے ماں بلاوے تے جی کر کے بولی میں ہمیشہ گل سنانا نہ سناوا میرا گزارا نہیں ہونا ساڑھے سیال کوٹ دی تاریخ وچ بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات فرما دے سن جدو میں تقریر کرے جلسیاں تے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دے مقرر شعلہ بیان مقرر شیریں لسان عالم نبیل فاضل جلیل شیخ القرآن شیخ الحدیث جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیال کوٹی دامت برکاتوں لالیگا فرما دے لوگ اتنے القابات میرے نام نہ لکھ دے پر میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تو میرے جوان پتر ستے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی اے محفل تے آئیو نا تے ادھی رات دا ویلا تے میری تے تواڈی سارے دی اماں جاگ دی ہوندی کہ میرا پتر اجے نہیں آیا مولانا یوسف فرما دے سن جے میں جا کے دروازے تے ہاتھ رکھنا تے اندر میری وڈیری جی ماں دی آواز ہوندی ہے وے جوس بھائی آ گئے ہیں لوگ بار حضرت صاحب قاری صاحب علامہ صاحب کہندے نے گھر چ ماں وڈیری تے ان پاڑے نا او پینڈو جی ماں نو یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا او پینڈو جی ماں کہہ دیئے وے جوس با آ گئے فرما دے سن ادھی رات ویلے ہورے کیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجے ہی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چودری صاحب کہنے والے زمانے چل رکھا بھی ہون پر جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاؤں دیئے نا ایک بار یہ ماں ٹر گئی پھر رویا کرے گا دیوارہ نہ لگ کے کدے ماں ہوئے تو بلاوے تے میں جی کر کے بولا مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ دیوار نہ لگ کے رو رہے کسے گزر دیا سینے لا کے کیا مولوی جی چلو چلی دا میلہ وڈیری ماں ٹر گئی چپ کر جاؤ تے رو کے فرمان لگے ماں تو جانا سی رونا تے اس گلواں جوس با کون آکھیا کرے حضرت صاحب کہن والا تے زمانہ ہے جوس با کہن والا تے ایک کوئی سی او ماں ٹر گئی ہن کون جوس با آکھے گا عارف کری رحمت اللہ علیہ فرما دے ماما والے اے ماما دے کلے سا فریاد لے جاندے پر مویا والے رو رو آپے چپے کر جاندے اے مویا گرمیاں دی ہوئے تے بچہ ستا ہوئے نا کہ ماں اپنے بچے تے اپنے پھٹیا پرانا تے گندہ جدو پٹا دے دے تے بچے نو انج لگدا جی میں خدا دیا رحمتاں چھان کر دیتی لوگوں میں تے جدو بھی ماں دا ذکر چھیڑیا میں تے 6 مہینے دے بچے نو بھی اونجی روندا ویکھیا تے میں 90 سال دے بابے نو بھی اونجی روندا ویکھیا تے
جب ماں یاد آ جاوے تے 90 سال دے بابے نو بھی ماں دی اونجی کمی محسوس ہوندی ہے جویں 6 سال دے بچے نو ہوندی ہے ماں ماں ہی ہوندی ہے گرامی قدر حضرات خواجہ ویس نے روز ماں دے قدم پھڑنے تے عرض کرنی امی اجازت ہوئے تے نبی ویکھاواں ماں اکھاں تو نبی نہ سی قدمات پھڑ کے سینے لگا لینا تے کہنا نہ جانے میں پترا تو ٹر گیا میری کلی اولاد ہے میں مر گئی منوں کون سنبھالے گا ایسا ماں دا فرما بردار کہ روز ہی چپ کر جانا چپ کر جانا ایک دن اٹھ جار کے آئے آکے ماں دے قدم پھڑ کے رو دے عرض کی تھی اماں عشق دا بھام بڑا تیز ہے اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دی گلاں سن دینے عثمان سے علی ہر ویلے یار دے کول کر دینے عرض کیتی اماں اج اجازت دے دے میں بھی نبی ویکھاواں آ کے تینوں بھی دساں گا سارا جگ بناون والے نے اپنا یار کتنا کو سونا بنایا ماں نے قدماں تو پھڑ کے سینے نال لایا تے ماں کہن لگی رونا تے جا نبی ویکھیا او ویس اٹھ کے دوڑ پے اما کہن لگی وے ٹھہر جا سنیا 4 پیر مدینے جاندیاں لگدے نے 4 پیروں دے لگدے نے 8 پیراں دا ویلا دینی آؤ تے دوڑدا جاویں ذرا نبی مل پے تے ویکھاویں تے نہ ملے اڈی کینا تے دھیان رکھی ماں بھی اڈی کر دی سیالکوٹ دی زبان چاکھاں میں پاؤندے پیری آ جائے نبی گھر ملے تے ویکھاویں تے نہ ملے تے اڈیکی نہ جلدی آ جائے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا اج بھائی محمد شفیق صاحب نے تے محمد عابد صاحب نے اس محفل دا انعقاد کیا جڑے بھی برادر عرفان صاحب یا انہاں کیوں محفل دا انعقاد کیتا کہ اسی محفل سن کے تے لنگر کھا کے چلے جائیے نہ بس اسی چاہنے ہیں کہ جدو محفل تو واپس جا کے اپنی چار پئی تے اپنے دل وچ جھاتی مارے نا تے جے تیرے دل وچ محمد دے عشق دا چراغ جل اٹھیا تے پھر سمجھی تیرے محفل تے آمد دا مول پہ گیا یہ تیرے دل وچ ماں تے باپ دی قدر تے حضور دی قدر تے ولیاں دی محبت تے حضور دی آل تے اصحاب دی محبت پیدا پھر تیرے محفل تے آمد دا مول پہ گیا خواجہ ویسے کرنی ٹھنڈے پانی دا گھڑا ماں دے سرانے رکھیا کھانا بنا کے سرانے رکھیا عرض کی تھی اماں جی دعا کرے سرکار گھاری مل جائے ماں کو دعا لئی تے خواجہ ویسے کرنی مدینے وال دوڑ پہ ادھر مدینے اما شاہ صدیقہ فرما دیا سرکار حجرے چوں باہر نکل گئے تے دروازے تے جا کے تے نبی کریم مڑ کے فرما لگے آشا میں ذرا باہر چلیا تو میرا ایک مہمان آوے گا وہ آوے تو جاننا دیویں وہ مینوں ویکھن آ رہا ہے میں بھی انہوں ویکھن آ رہا ہے اما شاہ فرما دیا اتنا فرما کے سرکار باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے مدینے والے آ رہے نالے روندے نالے عرض کر دے کملی والے آ تیرا ویس پہ آئی نوجوانوں پیراں وچ دوڑ کے چھالے پہ گئے اونٹ دی کھلکا لباس پھٹ گیا بالاں وچ دھوڑ پہ گئی کڑے ویلے مدینے دیاں دیواراں نظر آئیاں او ویس چیخاں مار کے روئی جا رہے مدینے دی مٹی چم دے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرما دے تہاڈی عظمت واری جاواں انہاں ہواواں چ ساہ لیندے ہو کتے رب دا ماہی ساہ لیندا اے ٹرے ٹرے نبی دے حجرے دے باہر بڑے ادب نال دروازہ کھٹکایا امایا چا فرما دیا کون عرض کر دے اماں جی او جو ہوا تے دسا کون ساری ہستی یار پیچھے مٹایا امایا چا فرما دیا میں کتھوں آیا عرض کیتی اماں جی یمن جو نبی دا اویس آیا نبی کریم نو باہر بھیجیا جائے میں سرکار نو ویکھن آیا امایا چا فرما دیا میں آن والے آؤ سرکار دے گھر کوئی نہیں خواجہ ویس دھاڑا مار کے رو گئے عرض کر دے کملی والے آؤ کیڑا گناہ ہو گیا ہے میں ساری زندگی اڈیکا کرتا رہا جاواں گا نبی ویکھ کے آواں گا عرض کیتی کملی والے آؤ میری حاضری کیوں نہیں قبول ہوئی امایا چا فرما دیا میں رونا مسجد نبی جی بہ جاؤ سرکار آ جاندے نے بھیج کے ٹر جا
وسدا اما عائشہ فرماندی میں پردے تے ہو گئی اندر ایک بکھڑیا بازار والا آیا اودے بازار وچ دھوڑ اودے پیراں وچ چھالے نے نکیاں نکیاں چیزاں چھمدا ہے نالے روئی جاندا ہے اما عائشہ فرماندی میں بھی رونے لگ پئی روتا روتا باہر نکلیا دروازے تے جا کے نے مڑ کے بیٹھیا تے رو کے کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ بسدا نلے آیا ساتھ چلیا کملی والیا کچھ نہیں منگدا کوئی عرض کر چلیا جب قیامت دی آیا وے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری بھی گنتی کر لئی قیامت دن آوے اپنے عاشقاں دی گنتی کرے میری بھی گنتی کری عائشہ صدیقہ فرما دیا اتنا کیا کہ باہر نکلے تھوڑی دیر گزری تے حضور خیمے چاہ گئے اپنے حجرے مبارک ہے جو بیٹھ کے حضور فرما لگے عائشہ کوئی آیا سی عائشہ زاروں کی تار رو رہی ہے عرض کر دیا کملی والے تیرا کوئی اویس آیا سی رسول رحمت نے فرمایا عائشہ کیویں دا سی رو کے عرض کر دیا سونیا کوئی درویش سی پیراں وچ چھالے تے بالاں وچ دھوڑ تے اونٹ دی کھل دا پھٹیا لباس رسول کریم دی اکھاں وچ اتھرو آئے تے رو کے فرمان لگے واو یا اون والیا آپ ٹر گئے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے باہر آ کے رسول کریم نے فرمایا جاؤ صحابہ کو میرا ویس ڈھونڈ کے لے آؤ صحابہ کے بار بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو باہر نکل گئے کیوں جوانوں اج شام نہ پئی تے ویسے گھر بھی پہنچ گئے اجے 8 پیر پورے بھی نہ گزرے تے نبی نے ماں نے دروازہ کھل دی آواز سنی تے اماں کہنے لگی وے اویس آ گئے دکھ نل بولے بھی نہ گیا ماں کہنے لگی وے نبی ویس آیا رو کے ماں دے قدم پکڑ کے عرض کرنے اماں لگدا روندی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کیتی اماں جی نبی گھر نہیں ملے ماں کہنے لگی وے رونا تھوڑی دیر اڈیک لگو عرض کیتی اماں جی اڈیکیا نہیں کدھر ماں دا بھی ادب نہ ہو جاواں اماں نے پھڑ کے سینے نال لایا اے ماں کہنے لگی رونا کہ تو ماں دا ایڈا فرما بردار ہے ویس چپ کر ماں دعا دیندی ہے کہ ویس ماں دی خدمت کری جاؤ تے تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے جاوے پتر جاوے پترا جگ تے رب جڑے نبی دیا گلہ کر دے وہ نبی تیریاں گلہ کرے گا کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آؤ دوروں درجے لے جاندہ ادو رہندہ ایک ککھ سردار سائیاں جدو اپنا ایک ککھ نہ رہ جاندہ یہ لوگ سن جنہاں نے راتاں جا کے اپنے رب نو منایا تے مصطفیٰ دی وفاداری کر کے مصطفیٰ نو منا لیا گرامی قدر حضرات یہ عنوان بھی اتنا طویل یہ علیحدہ عنوان سن سارے جڑے میں ملا کے آپ حباب نو انتظامیہ دی فرمائش تیرز کر دیتے ان نوجوان کہہ رہے ہیں حضرت دا یا قلبی والا واقع بھی آخر تو سنائی جاؤ بھائی تو ساج کھچڑی پکوالی تقریر دی کہ ابھی سن لو تے ابھی سن لو تے ابھی سن لو کاش تو سب میں صرف ایک موضوع دیں دے تے مودن الوفا کر کے جاندہ مگر چلو اس ساریاں باتاں ہیں تے ساڑے عمل دے واسطے کافی نے اسی یہ نہ چو ایک تے بھی عمل کر لی ساڑیاں زندگیاں درست ہو سکتی ہیں